ناظرین تسی دیکھتے ہو پروگرام شکایتاں لوکاں دیاں، میں تساں دا میزبان عالمزیب اوان۔ اس ویلے میں موجود ہاں ایبٹآباد دی جانی پہچانی شخصیت نال، سلیم شاہ صاحب نال، جنہاں الیکشن لڑے پی کے 38 تو۔ انہاں کولوں پوچھنے ہیں کہ شروان وچ کتنے لوکاں دے مسائل ہے۔ شکریہ جی، میں اس تو پہلے 2013 دے الیکشن تو بعد تقریباً کوئی 8-9 تے روڈ بنائے نے، کچھ لوکاں دے زیادہ مسائل پانی دے، اس پہ بور کروائے نے کچھ جگہ تے پانی دے، جس طرح سورسا سے تو اساں نے پائپ دیتے نے تاکہ انہوں کو پانی میسر ہو سکے، تو کوشش کی تھی ہے کہ مسائل کم کراں جتنے بھی ہے، لیکن اساں دا حلقہ پورا کیونکہ اس طرح دے کہ وہ دیہات تے مشتمل ہے، اس پہ گناگو مسائل نے، روڈاں دے مسائل ہیں، پانیاں دے مسائل ہیں، وہ گو کہ اسی پورے نہ کر کے، لیکن پھر بھی اساں کوشش کی تھی ہے تقریباً اس پہ اساں نے کوئی 40-50% تک اس طرح ہے کہ مسائل اساں نے حل کیتے نے اقتدار نہ ہونے دے باوجود۔ شاہ صاحب، اس تو پہلے کتنی مالیوں تک اساں کام کروایا اسی تقریباً؟ میں تقریباً جی اگر اس طرح حساب کراں نا تو جڑا انہاں دے گورنمنٹ اگر ریٹ جس طرح دے بنے دے نے اس حساب تے تو کوئی 60-65 کروڑ روپے تک تے کام ہو گئے نے جڑے اساں نے کیتے نے، کدے اس طرح روڈاں دے تے پانیاں دے کام جڑے نے وہ اس تو علاوہ نے، تے اس طرح ہی اسی کوشش کردے ہیں ذرا اسی وہ کام کردے، جو الیکشن لڑنا یا خدمت کرنے دا صرف نعرہ نہیں مارنا ہوندا، خدمت کرنے واسطے اپنے آپ کو پیش بھی کرنا ہوندا ہے، کچھ مالی قربانیاں بھی دینیاں پینیاں نے، تو اس واسطے اسی کوشش کردے ہیں ذرا وہ خدمت دا جڑا اساں نعرہ کہن کے نکلے ہاں اس حلقے واسطے تو اس کو اسی پورا کریں۔ پشاور کو دیکھو، بنو کو دیکھو، اس طرح دے باقی جڑے ڈویژن نے انہاں کو دیکھو جڑے اساں کو بہت پیچھے بھی ایسے، اج ان کی حالت دیکھو جو تو اتنے کہ ہوتا ہے، اسی صرف اتوں نکلتے ہاں اپنے منڈیاں تو فوارا چوک تک پہنچنے تک اساں دے کوئی 8 گھنٹے لگ جلتے ہیں، ٹریفک اتنی ہے، اور اج تک اس کے ممبر جتنے بھی اتوں سلیکٹ ہوتے رہے ہیں انہوں نے اس واسطے کوئی بائی پاس تو نہیں سوچا، اور نہ ہی اس روڈ کو کشادہ کرنے کا سوچا کہ اساں دے مسائل حل ہون۔ ناظرین تسی دیکھتے ہو پروگرام شکایتاں لوکاں دیاں، تساں نال گفتگو کردے سلیم شاہ صاحب، انہوں نے بھی شکایتیں آئی ہیں، انہوں نے اپنی شکایتیں دس چھوڑیاں کہ جڑا سارا مین مسئلہ ہے ایبٹآباد دا اور روڈ دے، جڑے سارے ایم پی اے ایم این ایز آندے رہن وہ صرف اقتدار تے اس سیٹاں دے بہنے تک ہی رہن، انہوں نے ہزارے واسطے ایبٹآباد واسطے کچھ نہیں کیتا۔